وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. جس بات تے مور نہیں نبی دی، جس بات تے مور نہیں نبی دی، اس بات دا لگدا ریٹ کوئی نہیں. ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ، اور کوئی دجا دنیا تے ساڈا اسٹیٹ کوئی نہیں. اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں. نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں. سامعین حضرات، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجید وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ، ابد تک کلہ رہے گا. قیامت دے دن للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ. ذرا گج کے کہو صلی اللہ. نبی علیہ السلام نہ اپنی محبت اور عقیدت کا ذرا ثبوت پیش کرو. ذرا ٹھنڈ پہ جائے. جناب محمد، اجے آواز نہیں آئی صلی اللہ علیہ وآلہ وسلم. آج دی کانفرنس جو کہ دعوت اہل حدیث دے حوالے نہ جس کا انعقاد کیتا گیا ہے، اور میں اس کانفرنس دی کامیابی تے اپنے انتہائی مخلص بھائی ترجمان مسلک اہل حدیث خطیب ابن خطیب حضرت مولانا قاری عبد الرحمن صاحب شیخو پوری حافظہ اللہ اور انہوں دی پوری باڈی سٹوڈنٹ فیڈریشن دے جڑے نوجوان نے، اہل حدیث یوتھ فورس دے نوجوان، مرکزی جمعیت اہل حدیث دے کارکنان، میں سب نو مبارکباد پیش کرنا. اور میں دعا گو ہاں
کہ اللہ اس کانفرنس کو آنے والے احباب سنانے والے احباب اس کانفرنس کا انعقاد کرنے والے سارے ساتھی سب واسطے قیامت دے دن ذریعہ نجات بنائے. اچھی کہہ دو آمین. تو میں حضرت حافظ عبد الرحمان صاحب کی تقریر سن رہا سا. انہوں نے بات فرمائی کہ اللہ دی رضا واسطے للہیت واسطے اس کانفرنس کا انعقاد کیتا گیا ہے. جدو انسان اللہ دی رضا واسطے ہر کام کرتا ہے، قاری قرآن پڑھتا ہے اللہ واسطے، خطیب تقریر کرتا ہے اللہ واسطے، محدث حدیث پڑھاتا ہے اللہ واسطے، سخی سخاوت کرتا ہے اللہ واسطے، کائنات کے اندر نمازی نماز پڑھتا ہے اللہ واسطے، حاجی حج کرتا ہے اللہ واسطے، مجاہد جہاد کرتا ہے اللہ واسطے. آسمان تو آواز آتی ہے تیرا ہر عمل میرے واسطے، میری رحمت تیرے واسطے، میری رحمت تیرے واسطے. تو جدو انسان کا خلوص ہوئے تو پھر اللہ جنگل چ بھی منگل لا دینا. وہ بولتے نہیں یار توجہ ہے جے کہ کوئی نہ ہے جے جاگ دے ہی ہو نا اجے کو نہیں اتنا ٹائم ہویا پریشان نہ ہو. جدو ہر کام اللہ دی رضا واسطے ہوئے تو پھر اللہ مٹی نو بھی سونا بنا دیتا ہے. اللہ تعالیٰ ساڈے دلاں دے اندر خلوص للہیت تقوی پیدا کر دے. اچھی کہہ دو آمین. تو میں دعوت اہل حدیث کے حوالے نہ دعوت اہل حدیث کی سیدھی سیدھی ہے. ایک رب دا قرآن ہے تے دوجا نبی دا. اچھی بولو اچھی بولو. ایک رب دا قرآن ہے تے دوجا نبی دا فرمان ہے. سیدھی جی دعوت ہے چوں کے چناچے یونین تکاتے تو پا کے بھئی پورا پرا جائیے. سیدھا سیدھا ساڈا مسلک ہے سیدھا سادہ تے چاچا جی سستا. مہنگا نہیں سستا جا مسئلہ بولتے نہیں سستا ہی ہے نا. بھابی ویسے بھی خوشک ہوندے نے سستے ہی ہوندے نے پریشان نہ ہو. سیدھا سادہ سستا مسلک. ذرا غور کیجئے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی. گائے جدو اپنے بچے نو جنم دیندی ہے نا گاں انہوں زبان نہ چٹ کے صاف کر دی. زمیندار کول بیٹھا ہوندا ہے وہ بھی گاں دے بچڑے نو صاف کردا ہے رسی لے کے دے گلے چ پا کے انہوں کلے نہ بن دیندا ہے. ہن وہ جڑا گاں دا بچڑا ہے اٹھدا ہے پھر بیٹھدا ہے پھر اٹھدا ہے پھر ڈگدا ہے. چند لمحے تو بعد وہ اپنے قدماں تے کھڑا ہو جاتا. وہ جڑی حویلی اور چار دیواری ہے نا وہ دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں نے، اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے. زمیندار جدوں گاں دے اس بچے نو چھڑدا ہے وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے. وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے کسے ہور گاں کول بولو نہیں جاندا. سیدھا ماں کول جان دی وجہ تو نا گاں دے اس بچے نو عربی دے اندر طبیعہ کیا جاتا ہے. طبیعہ دے وچوں ہے لفظ اتباع. کلمہ کائنات دے اندر نبی علیہ السلام دا اہل حدیث نے بھی پڑھیا ہے، دیوبندی بھائیاں نے بھی پڑھیا ہے، بریلویاں نے بھی پڑھیا ہے. سارے ایک ہی نبی دا کلمہ پڑھیا ہے، ایک ہی پیغمبر دی نبوت اور رسالت نو مانتے ہیں. کلمہ پڑھن تو بعد ساڈے سامنے کئی دروازے موجود نے، کئی شخصیات موجود نے، کئی ذاتاں موجود نے، کئی جماعتاں موجود نے. بڑے بڑے سید زادے خان زادے صاحب زادے، بڑے بڑے شیخ مفتی پیر امام مرشد موجود نے. لیکن کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو صحیح معنی وچ منیا ہے وہ کائنات دیاں ساریاں پگڈنیاں چھڈ کے دنیا دیاں ساریاں سڑکاں چھڈ کے دنیا دیاں ساریاں جماعتاں چھڈ کے دنیا دیاں ساریاں ذاتاں چھڈ کے دنیا دیاں ساریاں شخصیات چھڈ کے دنیا دے سارے امام پیر مولوی گدی نشین چھڈ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا صلی اللہ علیہ وسلم. جس دروازے تے موٹی سرخی لکھی ہے من اتانی داخل
اور جنہیں میری اطاعت کر لئی وہ ڈائریکٹ جنت داخل ہو گیا۔ شیخو پوریو اے ہی ساڈی دعوت ہے، اے ہی ساڈا منہج ہے، اے ہی ساڈا پیغام ہے، اے ہی ساڈا اعلان ہے، اے ہی ساڈی پکار ہے، اے ہی ساڈی للکار ہے کہ جنت نبی دے دروازے تو لبنی ہے، کسے امتی دے دروازے تو جنت لب سکدی اونچی بولو، امتی دے دروازے تو جنت لب سکدی نہیں۔ ہن پیغمبر دی اتباع اور اطاعت دا حکم قرآن نے کیوں دیتا ہے؟ پورے قرآن دا مطالعہ کیجئے، کسے قرآن کے اندر نہیں آیا کہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو، حضرت امام شافعی رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو، حضرت امام مالک رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو، حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو۔ انہاں دی اتباع اور اطاعت دا حکم کیوں نہیں آیا؟ یہ تمام امام بولتے نے اپنی مرضی نال، جڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے، وہ دی بات صحیح بھی ہو سکتی ہے۔ آمینہ دے لال دی اتباع اور اطاعت دا حکم اہل حدیث اس واسطے اعلان کرتا ہے، اہل حدیث اس واسطے لوگوں کو پیغام دیتا ہے کہ نبی دی اتباع اور اطاعت دا حکم اس واسطے اللہ نے دیتا ہے کہ آمینہ دا لال بولتا ہے رب دی مرضی نہ، جڑا رب دی مرضی نہ بولے او دی بات غلط نہیں ہو سکتی، او دی بات ہر صحیح بولو بولو صحیح ہو سکتی ہے۔ جو پیغمبر دی زبان جو نکلے ہے وہ حق کے، سچے، پاک کے، لا شک کے اور اوہی دین ہے۔ توجہ فرمائیے، جو پیغمبر دی زبان نبوت جو نکلیا اوہی دین ہے، جو آپ نے کام کر کے بخایا اوہی دین ہے، جو آپ کے قلب اطر تے نازل ہویا اوہی دین ہے۔ سنیے نبی علیہ السلام دی زبان جو نکلیا حق کے، سچے، پاک کے۔ آئیے میں سنن نبی داؤد دی ایک روایت لگا پیش کر، نبی علیہ السلام دا سودا ہو گیا ایک یہودی دے نال اونٹ دا، ذرا توجہ فرمائی۔ آپ نے فرمایا یہودی نو آ بھئی تینوں میں گھر پیسے دینا۔ نبی علیہ السلام دے سوٹ نو کوئی جیب نہیں سی لگی، جیب لوائی نہیں۔ آپ لے کے گھر جا رہے نے، رستے دے وچ ایک بندہ ملیا، انہیں کہا یہ اونٹ کنے دا ویچیا؟ انہیں کہا جی اینے دا ویچیا۔ انہیں کہا ڈبل پیسے لے لیں تے مکر جا۔ وہ یہودی سی، وہ زبان تو مکر گیا۔ ہن زبان کر کے کون مکردا ہے؟ بولو تے صحیح یار، کی ہویا؟ یہودی، مسلمان نہیں مکردا۔ مسلمان اپنے قول تے اپنی زبان تے پکا ہوندا ہے۔ کئی بندے نے نا ہاتھا ویچیا ہے 10 لاکھ دا، نال دے نے کہا کنے دا ویچی؟ 10 لاکھ دا، میرے کو 11 لاکھ لیندا ہے، اوتھے ہی مکر جاندے نے۔ یا پنڈ تھا جی کسے مجھ ویچی ہے 1.5-2 لاکھ دی، نال دے نے کہا 10,000 ود لو، اوتھے ہی مکر گئے۔ جیڑا انسان کمنٹ کر کے، لکھ لکھا کر کے، زبان کر کے مکر جاتا ہے، قیامت دے دن اللہ دی پشت دے اوتے غداری دا جھنڈا لان گے۔ اس واسطے زبان دے قولوا قولا سدیدا۔ یہودی مکر گیا، کہنے لگا یہ میرا تھوڑا سودا ہی نہیں ہویا۔ آقا فرماندے نے بھئی تیرا میرا سودا نہیں ہویا تے میرے نال لین کی جا رہے ہیں؟ اے جی پیسے کا دے اونٹ دے سودا نہیں ہویا، پیسے کیوں لین گیا؟ آندا باقی گل ٹھیک ہے، تھوڑا میرا سودا ہویا تے کوئی گواہ پیش کرو۔ ہن گواہ تے اوتھے ہے کوئی نہیں سی، کلے اللہ دے رسول سن تے یہودی سی۔ یہ ہن بازار چ کھلو کہہ رہے گواہ پیش کرو۔ نبی علیہ السلام خاموش۔ پیغمبر دا ایک صحابی کولو دی گزرے ہے، یہ نام ہے حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ خزیمہ دی گواہی آقا نے فرمایا سی 2 بندیاں دے برابر ہے۔ خزیمہ دے کان چ آواز اس یہودی دی پئی، اگوں واپس آئے، نبی علیہ السلام نے مخاطب نہیں ہوئے، یہودی نو کیا ہے؟ ہاں میں کیا میں؟ اے جی تھوڑے نبی کہیں نے تیرا میرا سودا ہویا، میں کہیں نہیں ہویا، اگر ہویا تو میں کیا گواہ پیش کرو۔ خزیمہ نے تصدیق نہیں کی تھی کہ اللہ رسول کو پوچھ لوا نہ، آدھے نے 10 کتھے گواہی دینی ہے؟ کیڑی کچہری چ، کیڑی عدالت، کیڑی پرچ، کیڑے چوک چ گواہی دینی ہے؟ میں گواہی دینا کہ تیرا میرے محبوب نہ سودا ہویا، تو جھوٹا ہے، میرا نبی سچا ہے۔ جب اینی گل کہی نا، وہ یہودی ویندا ہی رہ گیا، پیسے لے چلا گیا۔ نبی علیہ السلام خزیمہ نو مخاطب ہو کے آندے نے خزیمہ منو سودا کردیاں ویکھیا بھی نہیں، میرے کو تو تصدیق بھی نہیں کی تھی،
تے ایڈی وڈی گواہی دے چھڑی آ تے خزیمہ کو کی آندے رہے محبوب جی تسی فرمایا اللہ ایک کے اسی اللہ نو ویکھیا وہ سمجھ آئی جے کوئی نہ لسی پین والے لوگوں سمجھ ساجے نہیں لگنی ہے تسی فرمایا کہ اللہ ایک کے اسی اللہ نو ویکھیا محبوب جی اسی تے رب نو بھی رب منیا تے تھوڑی زبان نبوت دی وجہ تو منیا تسی فرمایا کہ قیامت نو میدان محشر بپا ہونا ہے ہاں کیا ہونا ہے میدان محشر بپا ہوتا ویکھیا تے نہیں تسی فرمایا قبراں چ اٹھائے جانا ہے کیا اٹھائے جانا ہے تسی فرمایا جنت ہے ہاں کیا ہے جنت ویکھی نہیں تسی فرمایا جہنم بھی ہے کیا ہے سونے سارا دین ساری شریعت تھوڑی زبان نبوت دی وجہ تو منی ہے ایتھے بھی میرا یقین ہے کہ سارا دین تھوڑے ویکھن تو بغیر تصدیق کرن تو بغیر منیا ہے ایتھے بھی میرا یقین ہے کہ تھوڑا اس یہودی نہ سودا ہویا ہے پاویں میں سودا کر دیا نہیں ویکھیا میرا یقین ہے پورا جہان غلط ہو سکتا ہے محبوبہ تیری زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم آئیے اسی اس نبی دی دعوت دینے اس پیغمبر دے پیچھے لگ جاؤ اس نبی دی اتباع کر لو اس پیغمبر دی گل مان لو ساری دعوت بالکل الگ تھلگ کے کائنات دیاں پکڑنیاں چھڑ دیو مدینے دے جیڈی روڈ پہ آ جاؤ اس شہرات میں تینوں چلانا چاہنا اس سڑک تے اس موٹر وے تے چلانا چاہنا جدے اندر کھڈے نہیں سکھا دے جدے اندر ٹوئے نہیں وہ سیدھی قرآن حدیث چو نکل کے حوض کوثر نو کراس کر کے رب دی جنت چ جا رہی ہے اور ساری دعوت کیا ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی ہجی آواز نہیں آئی پھر قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اگر تسی چاہتے ہو دنیا تے آخرت دے اندر کامیابی مل جائے اگر تسی چاہتے ہو قیامت دے دن جنت دی چابی مل جائے اگر تسی چاہتے ہو نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے اگر تسی چاہتے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے اگر تسی چاہتے ہو دنیا تے آخرت دے اندر کامیاب ہو جائے پھر وہ دی شرط دیکھ کے فاتبعونی تسی میرے نبی دی اتباع کر لو جتھے نبی نے بٹھایا بہ جاؤ جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو جتھوں نبی نے منع کیتا ہے منع ہو جاؤ جدوں میرے پیغمبر دے آکھے لگ کے آقا دی گل من کے نبی دے پیچھے چل کے میرے دروازے تے آ جاؤ گے اللہ تیرے میں تھانوں دو انعام دیاں گا پہلی گل یحببکم اللہ میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا صرف محبوب ہی نہیں وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میں تھوڑی زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا عربی دے اندر غین فارا غفر اس گرے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے مٹی پا دیتی جاندی ہے اللہ دے میرے نبی دے آنکھیں لگ کے نبی دا کہنا من کے جدوں میرے دروازے تے آ جاؤ گے میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا میرا کوئی کمال نہیں گاڈ کا کرم اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا اس کا ڈر چھوڑ کے میں جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا آئیے ذرا غور کیجئے نا میرے پیغمبر دی زبان نبوت جو نکلیا وہی دین ہے کسے مولوی پیر امام دی بات دین بولو بولو دین
نہیں اسی مولوی پیر امام دی بات نو دین مناں گے لیکن او دے تے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی اسی دین منن واسطے تیار ہاں جدی تصدیق آمینہ دا لال کرے سنیے صحیح مسلم کتاب الایمان جگہ میں پیر مسجد نبوی دے اندر بیٹھے نے آقا صحابہ تشریف فرمانے جس طرح ساڈا پارک اج جناب پارک حد نظر تک بھریا او کتھوں تک اگلے دن مر گیا کی کہنا دعا کرو اگلے دن بولے بھابی اسرا بھابی اور میں کیا بھابیاں نو گلا نہ کرو چاچا جی مسلم دی روایت جب تک ایک واحد زندہ ہوئے رہے گا نا تو قیامت نہیں ہوگی اور میں کیا بھابیاں نو گالا کر دے ہو قیامت اڑی ساڈی وجہ تو ہے جدن نہیں مر گئے نا تھا قیامت فرشتیاں دے اگے ہی بڑے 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 چھتر پھڑے وہ بدتیاں تے مشرکاں نو نہ چنگا دبلنا تے ساڈی وجہ تو چھتراں کو بچے ساڈا شکر ادا کرو بول دے نہیں یار کی ہے تو میں کیا الحمدللہ ثم الحمدللہ یہ بات میں کہنا چاہتا الحمدللہ کہ آج تو 20 سال پیچھے ٹر جو کنیاں مسیتاں سے شیخو پورے چلے نہیں سانیاں بولو ایک وقت تو سی سانو اپنی مسیتیں نماز نہیں پڑھن دے جتھے نماز پڑھنے نے کہا مسیت بھی تو کے جاوے آندے سن کے نہیں بولو دے سن بلکہ ایک نا وہابی پنڈ سے چلا گیا تو نہ اعلان کیتا کہ حضرات ایک ضروری اعلان سنو وہابی آیا جنہیں جنہیں دیکھنا آن کے دیکھ میرے استاد نے مہاجی اکرم نسیم ججا صاحب انہاں کتاب لکھی انہیں ویچو نہ واقعہ لکھیا ہے اور انہوں نے اکھا نہ واقعہ ویکھیا ہے مطلب سمجھو میں بھی بیان کروں سارا پنڈ کٹھا ہو گیا ایک اما آئی انہاں دوالے دوالے پھرے تاکہ ہاں ہائے اتری آندے نے بھابی آیا تے بندہ ہی ہے بیچارہ اتھوں تک سی ہن الحمدللہ جتھے 10 مسیتاں سن اوتھے 20 نے جتھے 20 سن اوتھے 30 نے الحمدللہ میں بات اگلے دن پولیک سیال کوٹ تے بھی کہی ہے میں کیا نبی دے دور چ صحابی وادے سن اج دے دور چ وہابی وادے نے پے سانو گلا نہ کریا کرو سانو گالیاں نہ دیا کرو ساڈے تے اٹیک نہ کریا کرو الحمدللہ ثم الحمدللہ اے قرآن و حدیث دی دعوت دی برکت ہے رب دی توحید اور نبی دی سنت دی برکت ہے اج قصبے بھرے نے وہابیاں نال ضلع بھرے نے وہابیاں نال شہر بھرے نے وہابیاں نال سندھ ہند بھریا وہابیاں نال ڈویژناں بھریاں نے وہابیاں نال تحصیلاں بھریاں نے وہابیاں نال وہ اج شیخو پورا بھریا وہابیاں نال جناب پارک بھریا وہابیاں نال اگلے دن ریل چوک بھریا سی وہابیاں نال وہ مکہ بھریا وہابیاں نال مدینہ بھریا وہابیاں نال جنت بھی بھرے گی وہابیاں دے نال ہی بھرے گی صداقت مسلک حق اہل حدیث ہاتھ چوک کے ذرا جواب دو نا دوے صداقت مسلک حق اہل حدیث صداقت مسلک حق اہل حدیث شان مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب اوے اہل حدیث دی بات حافظ صاحب کر رہے سن اہل حدیث لفظ ایتھوں مٹا دیو ایتھے اسرا کر لو نہیں میں بات کہنا چاہنا آج کانفرنس کے اندر اگر مرن تو بعد کفن تے کوئی چیز لکھنی جائز ہوندی میں اپنے بچیاں نو کہی دا میرے کفن تے لفظ اہل حدیث لکھ دیا تانوں پتہ ہی نہیں اہل حدیث دی عظمت دا اہل حدیث دی شان دا اہل حدیث دے مقام دا ساڈا مرنا اہل حدیث ہے ساڈا جینا اہل حدیث ہے وہ لوگوں ساڈا اعلان اہل حدیث ہے ساڈا پیغام اہل حدیث ہے ساڈی دعوت اہل حدیث ہے دنیا کائنات دے اندر 99 دفعہ ترمذی دے اندر امام ترمذی نے لفظ اہل حدیث آندا ہے نبی دا ہر صحابی اہل حدیث اخواندا رہیا ہے اج وہابی اہل حدیث کیوں نہ بول دے نہیں یار ستیے قومیں بولو کی گل ہے کوئی بول دے کیوں نہیں ساڈا یور لوانا ہے بول دے کیوں نہیں بولو دے صحیح اس واسطے میرے بھائیوں آئیے ذرا ساری دعوت تے غور کیجئے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد نبوی دے اندر بیٹھے نے ایک کون والا آیا صحابہ بھی بیٹھے نے انہیں سفید رنگ دا لباس پایا ہے صحابہ نو پھلاندا ہویا میرے پیغمبر کو آ کے نہ دو زانو ہو کے بیٹھ گیا اپنا گوڈا انہیں پیغمبر دے گوڈے نہ لا لے تے سفر دے اثرات بھی انہیں دینے کوئی نہیں تے پہلا سوال کیتا ہے اسلام کی چیز ہے
آپ نے فرمایا اسلام اندر صدق کا. دوجا سوال کرتا ہے ایمان کی چیز ہے. آپ نے فرمایا بھی ایمان ہے اندر صدق کا. تیسرا سوال کرتا ہے احسان کی چیز ہے. آپ نے فرمایا احسان ہے اندر صدق کا. صحابہ آندے نے کہیں بڑے پریشان ہوئے. بندہ ایک پینڈو لگتا ہے دیہاتی تے آیا سوال کرنے سوال بھی کرتا ہے نال تصدیق بھی کرتا ہے. یہ مطلب سوال کرنے والا خود بھی جانتا ہے. چوتھا سوال کرتا ہے قیامت کدوں آئے گی. آقا فرماندے نے سوال کرنے والے نو بھی نہیں پتا جدے کو سوال ہو رہا ہے اینو بھی نہیں پتا قیامت کدوں ہونی ہے. پنجواں سوال کرتا قیامت دیاں نشانیاں کی نے. آقا علیہ السلام فرماندے نے اے نشانیاں نے. آندا صدقتا اٹھ کے چلا جاندا ہے مسجد نبوی دے باہر گیٹ دے قریب پہنچدا ہے. صحابہ نو آقا فرماندے نے اس سائل نو دوبارہ بلا کے لے آؤ نا. صحابہ دے مگر دوڑے جڑا گیٹ کراس کیتا ہے اگوں یہ بندہ غائب ہو گیا نظر نہیں آیا. سجے کھبے وے اللہ رسول وہ جنے بندے دے پیچھے سائل دے بھیجیا ایسرا نے دروازہ کراس کیتا ہے اگوں جویں کوئی چیز اٹھا کے لے گئی ہے. آقا فرماندے نے میرے صحابیو جان دیو کون سی. اللہ رسول نہیں فرمایا ذاک جبریل. ذاک جبریل فرمایا آن والا جبریل سی. اتاکم لیعلمکم دینکم. یہ جبریل تھوڑے کول میرے صحابی آیا کیوں آیا؟ تھوانو تھوڑا دین سکھان واسطے آیا. سکھان واسطے آیا تھوڑا دین سکھان واسطے آیا ہے. اللہ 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 شیخو پوریو علماء موجود نے. جبریل آؤندا بھی اللہ دی مرضی نال ہے اپنی مرضی نال وہی لے کے نہیں آؤندا. جبریل آیا بھی اللہ دی مرضی نال ہے. آیا بھی بشریت دا لبادہ اوڑ کے وے. آیا بھی عربی بولدا ہے. اینو فارسی نہیں آؤندی پنجابی نہیں آؤندی اردو نہیں آؤندی بلکہ آیا بھی عربی بولدا ہے. آئیے ذرا غور کی آیا بھی نبی دے کول ہے صحابہ دے کول ہے. اینو پتہ سی اسلام ہے وے ایمان ہے وے احسان ہے وے قیامت دیاں نشانیاں ہیں نے. اینو چاہیدا سی وہی لے کے آیا میرے پیغمبر دے کول کھلو کے وہی ڈائریکٹ بیان کر دیندا. لیکن وہی ڈائریکٹ کیوں نہیں بیان کی تھی؟ پوچھئے ان علماء اکرام سے پوچھئے مفتیان اسلام سے پوچھو اینا پیرا دے مرشدہ کولو جبریل نے ڈائریکٹ وہی کیوں نہیں بیان کی تھی؟ بار بار پیغمبر کو سوال کیوں کرتا رہا ہے؟ سنیے مسلک اہل حدیث سنیے منہج اہل حدیث سنیے دعوت اہل حدیث سنیے پیغام اہل حدیث. جبریل تحقیق ہے اگر میں وہی ڈائریکٹ بیان کراں گا وہ وہی کے الفاظ شریعت نہیں کہلان گے شریعت نہیں بنے گی. لوگوں جبریل تحقیق نوٹ کرو جڑا جبریل تحقیق ہے وہ یہ حدیث تحقیق ہے. جبریل تحقیق ہے یہ وہی کے الفاظ اس وقت تک دین نہیں بن سکتے جب تک وہی کے الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جان گے. اے میرا مسلک منہج دعوت مسلک اہل حدیث کی حقانیت ہے. جبریل آسمان تو وہی لے کے آئے اور وہی بھی اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے. میں کسے مولوی پیر امام دی بات نو دین کیویں بننا جی دی تصدیق محمد دی زبان نہ کرے. سنیے اے میرا مسلک ہے اے میرا منہج ہے اے میرے علماء کی دعوت ہے. میری دعوت کھنجرہ دیا نوکا دے بھی ہے وے بچے سی بات کروا کے بھی ہے وے بمبا دے دماغے جسمانو چھلنی کروا کے بھی ہے وے اپنی داڑیاں منڈوا کے بھی ہے وے لوگوں جیزہ جا کے بھی ہے وے ہاتھ کریاں پہن کے بھی ہے وے پرچے کروا کے بھی ہے وے. جب تک ساری جلد جان رہے گی اہل حدیث کا قیمہ کر دیتا جائے اینا دے قیمے جو بھی آواز آئے گی رب دے قرآن دی آئے گی محمد دے فرمان دی آئے گی. اور دین اللہ نبی دی حدیث آئے کہتا ہے حدیث تو ٹھیک ہے لیکن میری عقل کے خلاف ہے میں نہیں مانتا. اس طرح
حدیث تو ٹھیک ہے، میرے امام کے قول کے خلاف ہے، میں نہیں مانتا. حدیث تو ٹھیک ہے لیکن میرے مفتی کے فتوے کے خلاف ہے، میں نہیں مانتا. سنیے، حدیبیہ دا مقام ہے، 1400 صحابہ دا لشکر پہنچیا، مکے والے پیغام کل دیتا ہے اسی تھانوں بیت اللہ دا طواف نہیں کرن دینا، صفا مروہ دی سائی نہیں کرن دینی. آقا فرماندے نے عمر جاؤ نہ چلیا نو جا کے سمجھا، اسی سما میں حرب و ضرب نہیں لا کے آئے، اسی لڑن دے ارادے تے نہیں آئے، اسی تے بیت اللہ دا طواف کرنا آئے ہاں، صفا مروہ دیاں سائیاں کرنا آئے ہاں، زمزم پین واسطے آئے ہاں. انہاں نو جا حضرت عمر آندے نے محبوب جی میری طبیعت جذباتی جی تے جے کہ بندے گل کرنی پچھلی نالوں اگلی وج جانی جی تے میرا آگے انہوں نے ایڈ کھڑکا چل. انتہائی حلیم متبع انسان حضرت عثمان نے حضرت عثمان نو بھیجو، ایک گل اچھی نیوی ہو بھی جائے گی برداشت کر لوے گا. حضرت عثمان نو بھیج دیتا جاندا ہے مکے دے اندر. مکے والے آندے نے عثمان جم جم آ بیت اللہ دا طواف کر، صفا مروہ دیاں سائیاں کر، زمزم پی. عثمان کی آندے نے سرکار جے نہ ہوون میں نہ طواف کر ساں، محبوب نال جی ساں محبوب نال مر ساں. میں نبی تو بغیر میں طواف کر لواں، نبی تو بغیر صفا مروہ زمزم پی لواں، یہ نہیں ہو سکتا. حضرت عثمان رضی ادھر افواہ پھیل گئی، عثمان نو شہید کر دیتا گیا. حدیبیہ تو مکہ 40 کلومیٹر. ہن دیکھو ایک صحابی دا مسئلہ ہے، ایتھے نبی دے 1,44,000 صحابہ نو گالیاں دتیاں جاندیاں. صدیق دی صداقت چ فرق کیتا جا رہا ہے. یاد رکھو جب تک اہل حدیث کا بچہ بچہ زندہ ہے، صحابہ دی حرمت ول اگر کسی دا ہاتھ اٹھے گا ہاتھ کٹ دیتا جائے گا، زبان پونکے گی گدی جو کر دیتی جائے گا. وہ انشاءاللہ کی ہویا جائے مر گئے اونچی کرو انشاءاللہ. نبی علیہ السلام دے بارے میرے بھائی نبی دے بارے جی فرانس دا میکرون صدر جڑا انہیں بکواس کیتی ہے، انہیں دمارک دے جڑے او کاکے سے انہوں دوبارہ شاید میں کہا پریشان ہون دی لوڑ ہی نہیں، رب نے قرآن چی دا چھڑیا. پچھلی رات دا ویلا ہوندا ہے چند تے آسمان تے ہوندا ہے کتے بھونکدے نے، چند نو کو فرق ہوندا ہے؟ وہ بولو تے صحیح، چند نو کو فرق ہوندا ہے؟ پوری دنیا دے چوڑے کٹھے ہو کے بھونکن. پیغمبر دی عزت احترام ادب شان دے اندر مچھر دے پر دے برابر بھی فرق نہیں آ سکتا. انا کفینا کل مستہزئین، اللہ نے محبوبہ میں کلہ ہی کافی ہوں جڑا تیرنا مذاق کرے گا. اتلم بعد ذالک سنین، محبوبہ جڑا تیری توہین کرے ہو جانین حرام دا. وہ دے حرام دے ہون کی شک ہے، وہ بولو دے صحیح شک ہے نہیں. وہ اپنا پیو لبے. جنہیں بھی فرانس تے یورپ تے چوڑے نا بلدیت اما بھی لکھ دینے ابا ایک ہوئے تو پھیرے نا پیو دا تے انہوں پتہ ہی نہیں کنے گنے. جیڑا نبی دی توہین کرتا ہے وہ دا باپ اونچی بولو دا باپ کوئی نہیں. سارے مسلمان دا عقیدہ ہے، جیڑا انہوں حرام دا نہیں آندا وہی حرام دا. سنیے نبی علیہ السلام فرماندے رہا بھائی میرے ہاتھ تے بیعت کرو، عثمان دا بدلہ لین تو بغیر واپس جانا نہیں. یہ تھے ایک اور سوال جنم لے، اگر نبی نو علم غیب سی کہ عثمان مکے چ زندہ پھر بیعت کیوں لائی؟ بولیے پھر بیعت کیوں لائی؟ ادھر میرے حال دیکھو، ایسرا ہاتھ میرے نبی دا، اتے ہاتھ ابو بکر دا، عمر دا، علی دا، طلحہ زبیر ساتھ سے
1500 صحابہ 1400 صحابہ دا ہاتھ آیا عرشاں تو آواز آندی ہے محبوبہ نہ بیعت تیرے ہاتھ نہیں کیتی ہے نہ میرے ہاتھ کیتی ہے فوق ید اللہ ایدیہم محبوبہ نہ دے ہاتھاں دے اوتے میں عرشاں دے رب دا ہاتھ جیرے ہاتھ رسول اللہ دے اللہ دے ہاتھاں دے درمیان آ جان وہ جہنم چ جا سکدے اچھی بولو جہنم چ جا سکدے نہیں اللہ اکبر ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا یہ سانو بڑے پیارے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا محبوب جی اللہ اکبر ادھر بیعت ہو جاندی ہے مکے چتلاواں پہنچ جاندیاں نے مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے مشرک بزدل بھی ہوندا ہے انہاں نوں پتہ چل گیا ہے صحابہ نے مرن دے بعد انہاں اپنا ایک نا نمائندہ بھیجیا سہیل نامی آیا آقا فرماندے نے کیویں آیا بھائی جی میں صلح دا پیغام لے کے اچھا کی شرائط نے تیریاں چاہیے تے ہی نا آقا فرماندے میریاں شرطاں نہیں جا بڑیاں نوں پوچھ لے جے منظور نے تے ٹھیک ہے لیکن آقا فرماندے نے میرے پیغمبر اینے امن دے دائی لوگ کہندے نے اسلام ہے دہشت گرد اور میں کیا اسلام امن دا نام ہے دہشت گردی دی دعوت اسلام نہیں دیندا ہم گردی صلح رحمی دی دعوت اسلام دیندا آقا فرماندے نے کی تیری شرط پیندیاں لیندیاں آندا جی ہن ایتھوں ہی واپس مدینے جاؤ اگلے سال پھر عمرہ کرنا آقا فرماندے ٹھیک ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے یہ شرط میری عقل دے خلاف سی یہ حدیث میری عقل کے خلاف ہے میں نہیں مانتا یہی کیا جا رہا ہے اور میں کیا تیری عقل دی ایسی تیسی دین عقل دے تابع نہیں عقل دین دے تابع دے حضرت علی رضی اللہ تعالیٰ کی فرماندے نے اگر دین عقل دے تابع ہوندا پیر تھلیوں زمین تے لگدا ہے پھر مسا تھلے پاسوں کرنا چاہیے مسا پیر دے اتوں کریدا ہے عقل دین دے تابع ہے دین عقل دے تابع نہیں حضرت عمر آدھے نے بولن دی جرت نہیں سی آقا فرماندے نے دوجی شرط بھی تیری کی ہے آندا دوجی ہے جی تہاڈا بندہ مکیوں مدینیوں آ گیا مکے آہاں کو نہیں جے واپس دینا تے جے مکیوں مدینے گیا فوراً واپس آقا فرماندے بھی ٹھیک ہے حضرت عمر آندے نے پچھلی نالوں اگلی جڑی ہو لیکن پیغمبر دے چہرے دا جلال اور جمال ہے کہ ویکھن دی ضرورت نہیں شرائط اور بھی طے ہوئیاں جگاں دے پیر نے سائن کیتے اینوں کہہ لا بھی تو ہی سائن کر یہ جدو صلح نامہ ویندا آندا میں نہیں سائن کرنے فرمایا کیوں اتے محمد رسول اللہ لکھے صلی اللہ علیہ وسلم اہل حدیثوں بریلوی بھائیوں دیوبندی بھائیوں مشرک بھی گل سن کی آندا ہے اگر تھانو رسول اللہ مان لئیے لتا بانا پھر تھوڑے پیچھے چلنا پڑے گا تھوڑی گل مننی پڑے گی ہائے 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 مشرک نو پتہ ہے کہ محمد نو رسول اللہ مان لیا دے پیچھے چلنا پڑے ہیں پر کلمہ پڑھنے والے مسلمان نو نہیں پتا کہ رسول اللہ بھی منی جاتا ہے نبی بھی حدیث بھی مخالفت بھی کری جاتا رسول اللہ بھی منی جاتا ہے پیغمبر دی حدیث کے مقابلے فقہ بھی پیش کری جاتا آقا علیہ السلام فرماندے نے علی او تو محمد رسول اللہ مٹا حضرت علی آندے نے محبوب جی ہاتھ کٹیا جا سکتا ہے میں رسول اللہ نہیں مٹا سکتا آج کل دا مسلمان کیک تے نبی دا نام لکھ کے اسے چھریاں چلا دے شرم کرو نبی دا نام کیک تے لکھ کے جب چھری چلائی تو مر نہیں گیا تینوں گش نہیں پہ گیا تیری غیرت میں کیویں گوارا کیتا ہے کہ پیغمبر دا نام کیک تے لکھ کے اسے چھری چلا دے حضرت علی نے کیا محبوبہ
सुलह दे वक्त है, लेकिन मेरा हाथ कटिया जा सकता, मुहम्मद रसूलुल्लाह मिटा सकता। सानू अहले हदीस नू आखो हाँ कि नबी का नाम लेके इन्हू मिटाओ, साडी गर्दन तन नालों जुदा हो जाएगी, मुहम्मद की मील ही नहीं मिटन रहा। तुहानू पता ही नहीं अदब की चीज है, एहतराम की चीज है। तुसा ते नबी नू कोल बिठा के होरां दे लड़ फड़े, पैगंबर नू कोल बिठा के कदी किसी की बैत की थी। मैं क्या जो जिस बीवी का खावन घर होए लोगों के कोठे टपदी फिरे, इज्जत वाली नहीं को आंदा। इज्जत वाली होई है जिदा खावन बाहर होए कोई बाहर ना देखे। तू नबी नू कोल बिठा के लोगों के लड़ फड़े। अहले हदीस का अकीदा सुनो, दावत सुनो। असा नबी नू कोल भी नहीं बिठाया, किसी दूजे वाल वेखिया भी नहीं। अपनी जफा वेख, मेरी वफा वेख। तू अपने दिल से उल्फत गैर की न खो सका, मैं हो जाऊं गैर का, ये मुझसे न हो सका। कायनात को ऐसा बता। हाँ जी, वो कोनी कोनी इन्हों का काम भौंकना ही है, कोई मसला। आंदे थोड़े खिलाफ सियालपुर के एक मौलवी साहब ने मैं क्या सी, मैं जिदे नाल रिजवी लगा होए ना, समझो दी जबान ना एक कुत्ता बजे है। परेशान ना होया करो तुही, बस इन्नी गल ही काफी है। तवज्जो मेरे वाल रखो तुही, मैनू अपने मजमून तो ना हटाओ। नबी अलैहिस्सलातु वस्सलाम, आइए मैं बात कर रहे हैं। आका अलैहिस्सलातु वस्सलाम ने उत्ते लकीर फेरी, थले सैन होए, सुलह हो गई। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम दे सहाबा अपने अपने खैमे चले। हदीस बुखारी दी है, हजरत उमर उठे सीधे अबू बकर दे खैमे। अबू बकर जी सुलह दी समझ आई है, फरमाया नहीं की होया है, सारियां शर्तां उन्हां दियां मनियां ने, आका ने अपनी नहीं मनवाई। चला अल्लाह दे नबी ना गल करिए। अबू बकर आंदे ने उमर जी तुसी बात कर लो, मैं नहीं करनी। तुसी क्यों नहीं करनी? फरमाया उमर होवा रसूलुल्लाह, अल्लाह के रसूल ने हाफिज अब्दुल गफ्फार साहब जरा सुनिए। सुभान अल्लाह सुभान अल्लाह। सज्जे खब्बे हुण चौधरी बह गए ने, अल्लाह इन्हां नूं जिंदगी दे उच्ची कहो आमीन। अल्लाह अल्लाह अल्लाह। जदों इन्नी बात कही है, हजरत उमर उठदे ने, दलेर सन नबी पाक दे खैमे दे अंदर चले जांदे ने। आका फरमांदे ने उमर किवें आए हो? सोहणिया असीं हकते हां हकते हां। वो जेड़े मुशरिकीन मक्का ने, वो बातल ते ने, उन्हां नाल लड़दे असीं मर जाइए किथे जावांगे? फरमाया जन्नत दे अंदर। वो किथे जाणगे? जहन्नम दे अंदर। तो फिर महबूब जी एडी लिफ के सुलह करने की लोड़ का नहीं। आका फरमाते ने उमर इन्नी रसूलुल्लाह, मैं अल्लाह दा रसूल हाँ। इन्नी उमर आदे ने उधर जाना होवा रसूलुल्लाह, इधर होना इन्नी रसूलुल्लाह। ते नाल उमर कान खोल के सुन लवो, ये सुलह मैं अपनी मर्जी ना नहीं कीती, मैं अर्श वाले दी मर्जी ना कीती है। हजरत उमर आदे ने मेरे पैरों थल्ले जमीन निकल जाती है, जमीन आसमान तक कलाबा एक हो जाता है। मैं क्या उमर तो बहुत कबीरा गुनाह कर बैठा है, बड़ा मेहर मार बैठा है, जरा नबी दी हदीस के मुकाबले अपनी अकल पेश करता रहा है, नबी दी हदीस के मुकाबले अपनी इतिहास पेश करता रहा है, नबी दी हदीस के मुकाबले अपना कौल पेश करता रहा है, नबी दी हदीस के मुकाबले अपना फतवा पेश करता रहा है। ऐ मेरा मसलक है, ऐ मेरा मनहज है, ऐ मेरी दावत है, ऐ मेरी पुकार है, ऐ मेरी जलकार है। और नबी दी हदीस के मुकाबले उमर दा कौल नहीं चल सकता। मैं मौलवी दी फिका किवें चलन दिया? नबी दी हदीस के मुकाबले उमर दी अकल नहीं चल सकती। मैं किसी मौलवी दी अकल किवें चलन दिया? नबी दी हदीस के मुकाबले मेरे उमर दी कियास नहीं चल सकती। मैं मौलवी दी कियास किवें चलन दिया? नबी दी हदीस के मुकाबले मेरे उमर दा फतवा नहीं चल सकता। मैं मुफ्ती दा फतवा किवें चलन दिया? ऐ मसलक मनहज और दावत है, जिथे नबी दी हदीस आ जाएगी, दुनिया दे कियास राय अकल सारा कुछ ठुकरा दिता जाएगा, मुहम्मद दी हदीस का परचम लहरा दिता जाएगा। ऐ मेरा मसलक के मनहज है, और इंशाअल्लाह जब तक जिंदा रहांगे ये ते कायम रहांगे। ऊंची कहो इंशाअल्लाह। इन्नमा काना कौलल मुमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अताना व उलाइका हुमुल मुफ़लिहून।
اچھی کہہ دیو سبحان اللہ. جدو پیغمبر دا حکم آ جائے مومنین کہندے نے ان یقولوا سمعنا واطعنا. یہ نہیں آندے حدیث ٹھیک ہے مولوی نہ مشورہ کر لیں. ایک بندے نے حدیث سنائی سچی گل تھانوں لگا وہ آندا جی ٹھیک ہے بس ساڈی مسیت ایک مولوی صاحب آ نے علم وہ بھی یہ بڑا ہے وہ مشورہ کرنا. پھر منو پھر بخاری کی حدیث آخری بات پیش کرا چیما صاحب بات مکائیے. مطلب چیما صاحب بڑے غصے نہ ویندے نے کیونکہ انہاں دا ٹائم سی نا یہ ذرا انہاں دی گڈی خراب ہو گئی. توجہ اللہ تعالیٰ چیما صاحب نو راسک صاحب نو اور میری جماعت دا بلبل کاری بلبل کون والا کاری عبدالسلام عزیزی صاحب اللہ میری اس بلبل نو قیامت تک زندہ رکھے. پہنچی کہو قیامت تک انہوں قرآن پڑھن دی توفیق دے. وہ کھلی دعا کرنی چاہیے پریشان کیوں دے. اللہ صحت والی اللہ کاری صاحب نے زندگی عطا فرمائے. لوگ یہ کہتے ہیں سن بھابیاں دی کاری کو نہیں. میں کہا گئے وہ دن کے میں تنہا تھا انجمن میں اب میرے رازداں اور بھی ہیں. اللہ دے فضل ایک کاری عبدالسلام نے کئی کاری پیدا کر دیتے ہیں اللہ دے فضل اور انشاءاللہ یہ بڑے کاری پیدا ہوں گے. آخری بات کئی حدیث سن کے مشورہ مولوی نے تینوں گش نہیں پی گیا کہ حدیث تو بعد مشورہ کرتا پھرنا سالنا. حضرت عبداللہ بن عباس کو ایک بندہ ہے کہنے لگا یہ مسئلہ دسیا جی مسئلہ دسیا حدیث سنائی تو کہنے لگا یہ ابو بکر عمر دا قول ہے. حضرت عبداللہ بن عباس دا چہرہ شروع ہو فرمان لگے چھیتی نکل جاؤ کتے آسمان تو پتھراں دا میہ نہ نازل ہو جائے. میں تھانوں نبی دی حدیث سنائیے تو یہ ابو بکر دا قول پیش کر دے. تسی ابو بکر عمر دا قول پیش کر رہے ساریاں بیویاں کٹھیاں ہوئیاں کی فرمانے ہیں آج اللہ رسول آؤں گے نا اسی انہاں دے کولوں مطالبہ کرنا ہے کیسرو کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں سانو بھی چاہیے. نبی علیہ السلام گھر تشریف لے آئے ساریاں بیویاں کٹھیاں ہو گئے. فرمایا جی کٹھیاں ہو گئے بیٹھیاں ہو خیر تے ہے اللہ رسول کچھ نہیں فرمایا نہیں جدو تھی کٹھیاں ہو جو کچھ نہ کچھ تو ہوتا ہے. بیویاں کٹھیاں ہون تے ہوئے کچھ نہ یہ نہیں ہو سکتا. اللہ اکبر کبیرہ پریشان نہ ہو اللہ اکبر کبیرہ. ساریاں بیویاں کٹھیاں نے اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی انہاں نہیں دسیا میں دس دینی ہاں اسی کٹھیاں ہوئیاں وا کہ کیسرو کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے. اللہ اکبر کبیرہ سانو بھی زیور چاہیے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے محمد دا گھر تے دنیا دے مال دا مطالبہ یہ نہیں ہو سکتا. ایک مہینہ تھوڑے گھر چ نہیں آنا 29 دن گزرے اما عائشہ دے گھر جگہ میں پیر اما جی فرما دیا اللہ رسول اجے 29 دن ہوئے تھے. فرمایا عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے. آسمان تو قرآن لے کے جبریل آ جاتا ہے. میں ترجمہ ہی سنا دے گا. محبوب جی اپنی بیویاں نو کہو اگر تھانو مالو ملال چاہیے مالو ملال لیندیاں جاؤ نبی دے گھر چوں نکلدیاں جاؤ. اگر آمینہ دا لال چاہیے پھر دنیا دا مالو ملال نہیں ملے گا. آقا فرماتے نے عائشہ اپنے باپ ابو بکر نہ مشورہ کریا تینو مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے. اما جی فرما دیا نے محبوب جی اور کدے نہ مشورہ کیا ابو بکر نے دنیا دی ساری شیخ الحدیثی دنیا دے سارے مفتی جنے لگے پھرتے رہے میں ابو بکر کو قربان کر دیا حق پھر بھی ادا نہیں. نبی تو بات اگر مقام ملی ہے صرف صدیق نو ملی ہے. صدیق نبی علیہ السلام نے فرمایا انت صدیق صدیق تینو زمین والے صدیق نہیں آتے عرشے مولا دے فرشتے بھی صدیق. اور زندگی دے اندر ابو بکر نے ایک جھوٹ نہیں بولیا ایک جھوٹ. اور 63 سالہ زندگی جو میرا نبی ایک دن ایک لمحہ بھی صدیق تے ناراض نہیں ہو. نمبر 3 آقا گھر دی 4 دیواری چو باہر ہون صدیق نال نہ ہوئے کوئی جگہ بخا دے. اور رب نے فوت ہون مرن تو بعد بھی کٹھیا کر دیتا ہے. قیامت تک لوگ جڑے نا قلب دے رہن کے پہنچ دے لیکن صدیق نو نبی دے حجرے چ نہیں کر سکتے نہ عمر نو. قرآن نے کیا جڑے نبی نوح دی کشتی سوار ہو گئے جنتی نے جڑے نبی دے روزے ہی سو گئے انہاں نے جنتی اور کی شک اللہ اکبر.
ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. حضرت علامہ شاملائی ظہیر صاحب حافظہ اللہ، موسٹ ویلکم جی، مرحبا اہلن سہلن مرحبا، تشریف لائے. اللہ تعالیٰ انہاں دی جوانی چ علم و عمل چ برکت عطا فرمائے. اونچی کہو آمین اور پھر کہو آمین. اللہ تعالیٰ پاسبان مسلک اہل حدیث نو زندہ رکھے. ساڈے علامہ صاحب دیاں نشانیاں نے. اللہ جتھے ساڈا شیر ستے نے جنت البقیع چ اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرما. اونچی کہہ دو آمین. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ توجہ فرما دیاں نے اللہ دے رسول میں اپنے باپ ابو بکر نہ مشورہ کرن جاواں گی. سنیے جڑے لوگ آندے نے حدیث تو بعد مولوی نہ مشورہ کر لئیے، کسے پیر نہ مشورہ کر لئیے. ایک کہنے لگا میں اپنے مولوی نہ مشورہ کر کے دساں گا حدیث مننی ہے کہ نہیں. اما عائشہ کی فرماندیاں نے، آقا فرماندے نے عائشہ اپنے باپ نہ مشورہ کریا. تینوں مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے؟ اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی منو ایک گل دا جواب دیو، قرآن حدیث دے سنن تو بعد میں اپنے باپ ابو بکر دے دروازے پہ مشورہ کرن جاواں گی، میرا ایمان سلامت رہ جائے گا. سنیے مسئلہ کیا دی حدیث دی دعوت. اگر ماں عائشہ قرآن حدیث دے سنن تو بعد باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن چاہے دا ایمان نہیں سلامت رہندا، تو قرآن حدیث سنن تو بعد امام ابو حنیفہ دے دروازے تے جائے، اپنے پیر مولوی دے دروازے تے جائے، تیرا ایمان سلامت رہ جائے گا نہیں. جدو حدیث آ گئی پھر کوئی گل ہے انما کان قول المؤمنین، سبحان اللہ نہ کیا جی، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا. نبی دی حدیث آ گئی ہے سمعنا واطعنا. میرے پیغمبر نے ایک صحابی دی انگوٹھی لا کے مسجد نبوی سڑ چھڑی سونے دی، 3 دن پئی رہی، کسی صحابی نے ویکھیا بھی نہیں سونے دی انگوٹھی. سانو ہر جلسے تو بعد اعلان کرنا پہلا حضرات جتیاں اپنیاں پا کے جائے بولتے نہیں. کئی آدھے نے جتیاں کا سوتر لانا انہیں پرانی نویں پا کے چلے گئے. جلسہ واہ رہا پرانی چھڈ آیا نویں پا. 3 دن صحابی کہنے لگے انگوٹھی پھڑ لے بڑی قیمتی ہے. فرمایا نبی دا حکم قیمتی ہے انگوٹھی قیمتی نہیں. آئیے ان یقولوا سمعنا واطعنا، اے میرا مسئلہ کیا آئی دعوت ہے، آئی پیغام ہے، آئی لوگوں 100 ہتھ رسا سرے تے گنڈ. اللہ پاک دیتا سانو دین کامل. سبحان اللہ نے کیا جی چھنڈی نہیں جی، سبحان اللہ نے دعا کی. اللہ پاک دیتا سانو دین کامل، اینو ودان کٹان دی لوڑ کی ہے. ساڈے کول قرآن حدیث جو ہے پھر ہدایا لیان دی لوڑ کی ہے. فتوے جے کنز قدوری چوں ویکھنے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے. جدوں جدا دودھ کھلونا نہ ملے یارو اونوں دہی جمان دی لوڑ کی ہے. جدوں پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیراں ول جان دی لوڑ کی ہے. جڑے آپ مانگت انہاں کول جا کے سانو جھولیاں پھیلان دی لوڑ کی ہے. کسے چیز دی تھوڑ نہیں او دے دارے اندر کنڈے غیراں دے کھڑکان دی لوڑ کی ہے. حاضر ناظر حضور جے ہیں تھے پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے. نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے. حاضر ناظر حضور جے ہیں شیخو پورے اندر پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے. مردہ قبر چو نہیں جے باہر ویندا اتے اچھارے پان دی لوڑ کی ہے. مردیاں تے اچھارے پا کے یارو پھر وہابیاں کو لوان دی لوڑ کی ہے. قبر جنت دوزخ دا کرا ہوندا ہے، اے فرمان بھلان دی لوڑ کی ہے. دوزخ پیانو کسے نہیں کھان دینا اونوں پچھوں کلان دی لوڑ کی ہے. جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں اونوں پچھوں منگان دی لوڑ کی ہے. جس جنت وچ کھانا جائے پچھوں اس جنت وچ جان دی لوڑ کی ہے. سونا لباس سلوار قمیض ساڈا ایویں پینٹا بشتا پان دی لوڑ کی ہے. عمل پہلے آتے ہو جے تے بڑی گل ہے، پسروری ایویں نویں مسئلے بنان دی. واخر دعوانا